طے کرنا میں محمد تیریاں گلاں سنن واسطے تیار اللہ میرے پیغمبر دی بیوی سیدہ عائشہ عرضاں کر دیاں سونیاں میرے بابا ابو بکر آئے تسی جناب لتاں نو حرکت کوئی نہیں دیتی پنڈلیاں تے کپڑا کوئی نہیں رکھیا سونیاں عمر آیا اسے حالت اندر بیٹھے رہے ہو تے سونیاں عثمان آیا جدوں عثمان آئے نے تے تسی بالکل ٹھیک ہو کے بہ گئے ہو کپڑا پنڈلیاں تے کر لے آئے تے میرے نبی فرما دینے فرمایا عائشہ گل سننا جدا قیا آسمان دے فرشتے کرتے نے تے میں محمد او دا غیار کیوں نہ کرا فرمایا عائشہ اللہ پاک نے حضرت عثمان شرما والا بنایا حیاواں والا بنایا اللہ دا جوانا سیرت عثمان سننے والو اپنی اکھاں دے اندر غیا پیدا کر لو اپنے دل دے اندر حیا پیدا کر لے اپنے جسم دے اندر حیا پیدا کر لے غیرت پیدا کر غیرت تو پیدا کر لے حیا تو پیدا کر لے کل قیامت دا دن ہوئے گا اللہ حیا دے پیکر دا ساتھ دے کے جنت دے دے گا اللہ اکبر فرمایا عائشہ پکھا چلا فرمایا عائشہ عثمان دا حیا کون کر دینے آسمان دے فرشتے کر دینے تے میں محمد کیوں نہ حیا کرا پتہ چلیا ادھر گل سنو پتہ چلیا عثمان کون ہے بولو حیاواں والا کون ہے شرما والا تے عثمان دے منن والے نو بھی حیا بولو حیادار ہونا چاہیے گلی چو گزر بازار چو گزر چوک چو گزر جتھے مرضی چلا جا جیڑا حیا والا ہوندہ ہے غیرت والا ہوندہ ہے کسے ماں بہن بیٹی دی عزت نو تار تار کردہ بولو تے اللہ جان دے آج دا مسلمان ایسا درندہ بن گیا ہے کہ ادھتوں 8-9 سال دی بچی بھی محفوظ ہے حیات پیدا کر کل قیامت دا دن ہوئے گا اللہ عثمان دا ساتھ نصیب کر کے جنت دے دے گا